جدا رب اکبر نے او پیش تھیوان ہے عرض جناب نال کھڑی اساں لاوارث سجوی جونا سائیں خلق نواب نال کھڑی اساں کلمہ پڑھیا پن ڈٹھیا کعبے دا کعبہ نال کھڑی جدا عملے دا میزان تھیوے زہرا دا بابا نال کھڑی میلاد بھی توجہ ہے موجزہ میراج بھی ہے موجزہ عرشاں تیدا سفر جابات ہے پر نور ہے تیدا نگر کیا بات ہے پر نور ہے توجہ ہے سادات کرام موجود ہیں میں گروبئی پڑھنا چاہتا دس دارو جو سماعت فرماؤ منگوا من جوڑے او جنات وچوں محبوب دی آل کو چھک دیئے سبحان اللہ لجپال دا کما ہے لجپالنا رحمت لجپال کو چھک دیئے تے جڑ بال دی انگیل او نبی دیکھو ہاں رب دکھاوے شار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو اچھا میں شعر پڑھتا بھی جیڑے دوست تھی آئے خوش قسمت ہو جیڑے نہیں تھی آئے اللہ تعالیٰ انہوں کو زیارت کراوے جیڑے تھی آئے بار بار حاضری تھی وے قبلہ میں سماعت فرماؤ شعر بھی پڑھتا جیڑے حضرات تھی اگر سچ ہوئے دوسرا سبحان اللہ کہے ہاں آدمی اٹھا بھولوے دن کم دنیا دے آدمی اٹھا بھولوے دن کم دنیا دے بھولوے دے گھر بار مدینہ دیکھو ہاں بھولوے دے گھر بار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو ہاں اس صدیق توجہ ہے سبحان اللہ سبحان اللہ حضور دے یاریں دا ذکر سارا دل تھر دے حضور دی آل دا ذکر آوے سارا دل تھر دے میں جڑی روبئی پہ بردان سماعت فرماؤ قارون دی دولت زائیو گی صدیق دی سوئی دے چرچے جائیں ساری عمر پلائے پانی اے سائیں محب دی کھوئی دے چرچے تے جتا پیر فرید سائیں او قدام دیتے پیلو تے بوئی دے چرچے ہاتھ نال جو لنگر حضور ونڈائے جابر دی دوئی دے چرچے گھن سہل گارے سور دی خوشبو دے گھن سہل گارے سور دی خوشبو دے وہ کٹھے ہن جت یار مدینہ کیا ہی بات ہے کیا ہی بات ہے آجی اگر غار سور تے ونجو خوشبو ہوئے کھڑیے قبلہ سماعت فرماؤ کٹھے ہن جت یار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو ہاں
رب دکھاوے شار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو ہاں اور میں دیوانہ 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 میں دیوانہ رو رو عرض کریں دا ودی حیاتی ودی حیاتی اچھا جڑے چوپ بیٹھے ہو اپنی چوپ تو دیکھو والا میری محنت تو دیکھو ودی حیاتی عمر تو سائیں دراز گھروں قسم چاہ کے آئے سبحان اللہ نہیں آکھنی برحال تو آدھا مقدر میں اپنی حاضری ذوق میں پیش کرنی ہے قبلہ شیخ سماعت فرماؤں میں دیوانہ رو رو عرض کریں دا میں دیوانہ رو رو عرض کریں دا کیا سد سکوں سرکار مدینہ دیکھو ہاں سد سکوں سرکار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو